الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى الملائكة المقربين وعلى عباد الله الصالحين. بسم الله. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان الله سبحان الله. ما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا. قال الله تبارك وتعالى: قل لا أقول لكم عندي خزائن الله ولا أعلم الغيب اوكے سبحان اللہ. ولا أقول لكم إني ملك إن أتبع إلا ما يوحى إلي. قل هل يستوي الأعمى والبصير سبحان اللہ سبحان اللہ. أفلا تتفكرون. اللہ اکبر کبیر. قال الله تبارك وتعالى: إنا أعطيناك الكوثر. صدق الله مولانا العظيم. الصلاة والسلام. والسلام عليك يا سيدي يا رسول اللہ. محبت نال ذوق نال سارے پڑھو، لیکن بہت سلو پڑھو، آواز باہر نہ جائے. الصلاة والسلام عليك يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا شفيع المذنبين. اللہ جل مجدہ الکریم دی حمد و ثنا حضور نبی کریم رؤوف الرحیم علیہ تحیت و تسلیم. آپ دی بارگاہ ناز وچ بے حد و حساب درود و سلام. اللہ کریم دے حضور دعائے رب ذوالجلال اج دی پاکیزہ حسین عالی وقار بزم قبول و منظور فرمائے. اس پاکیزہ اور حسین اہتمام تے مہریہ نات کونسل سرائے مہاجر دے تمام عہدیداران، کارکنان، بزرگ، نوجوان، اللہ سب نو بے شمار برکتاں اور لمحہ بلمحہ رحمتہ نصیب فرمائے. اس پاکیزہ اور حسین بزم چ آنتے قرب و جوار تو اپنا گھر بستر سکون چھوڑ کے آن والیاں نو اللہ قدم قدم تے جزائے خیر نصیب فرمائے. اور جس ذوق اور محبت نال بیٹھے ہو، اللہ کرے بار بار یہ سعادت اور یہ لمحات اللہ سانو سمیٹن دی اور رحمتاں لٹن دی توفیق عطا فرمائے. تے اج دی محفل وچ تانوں سبحان اللہ اچھی آکھن دی بھی اللہ توفیق عطا فرمائے. میں شکر گزار ہاں احباب دا، حکم کیتا اور تہاڈی زیارت دا شرف ملیا. بہت ذوق نال اور بڑی محبت نال تشریف فرماؤ. سٹیج تے جلوہ گر پیکر خلوص و محبت پیر طریقت پروردہ آغوش ولایت حضرت علامہ صاحبزادہ پیر قاری عاشق حسین صاحب باروی دامت برکاتہم العالیہ، جگر گوشہ محسن اہل سنت پیر طریقت حضرت صاحبزادہ علامہ
خواجہ غلام قاسم صاحب باروی دامت برکاتہم العالیہ، محتمم بانی جامعہ قاسم الہدا گرین ٹاؤن بکھر، خالق لم یزل سب دی اسٹیج تے تشریف فرما، مہمانہ دی تواڈی میری حاضری قبول فرمائے۔ برادران اسلام، عزیزان گرامی قدر، ساری کائنات دا خالق، مالک، رازق صرف اور صرف اللہ ہے۔ تھوڑا جے ہولی بولو تاکہ کوئی تھوڑے جو فوت نہ ہو جائے، اس تو بھی ہولی بولو۔ گونگا بندہ بالکل نہ بولے، جیب کترا بھی استثناء رکھ دے، باقی جڑے سرکار دی نوکری اور غلامی لئی آئے ہو، اللہ تو انہوں ڈھیر عزتاں دے وے۔ تھوڑا جے زبان ہلاؤ گے پتہ لگے گا تساں ڈھیر سارے لوگ تشریف فرماؤ۔ میرے تو بعد جڑا خطیب ہے وہ تے دیواراں کول بھی اخوال ہے تے تساں ادو جو آکھنا تے چلو انہاں دے آن تو پہلے ذہنی طور تے تیار ہو جاؤ۔ میں عرض کر رہا ساری کائنات دا خالق، مالک، رازق صرف ماشاءاللہ۔ سارے ٹھیک ٹھاک ہو؟ پھر بولو رازق، نعرہ مالک۔ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، آستانہ علیہ مہرآباد شریف۔ ماشاءاللہ ماشاءاللہ، جڑا جلدی بیٹھے اللہ کرے جلدی مدینہ ویکھے۔ آمین۔ مہرآباد شریف دے چشم و چراغ دی جلوہ گری ہوئی، اللہ کرے مزید اس حسین بزم دیاں برکتاں وچ اضافہ ہوئے۔ جڑا اجے کھڑا ہے اللہ کرے حکومت دا حصہ بنے، جڑا بہ گیا اللہ کرے مدینے دی زیارت کرے۔ ماشاءاللہ، جڑا کھڑا ہے وہ دے کل جیب جتی بچاؤ، ذرا نظر رکھو دیتے، باقی ذرا محبت نال کو بولو، پتہ لگے بھی ٹھیک ٹھاک تشریف فرماؤ، کسی نو کچھ نہیں ہویا۔ خالق، مالک ساری کائنات دا صرف اللہ۔ ماشاءاللہ۔ پھر بولو ذرا، پھر بولو، اللہ۔ جڑے اللہ نو من دے ہو کچھ بولو۔ اللہ۔ کائنات دا خالق، مالک، رازق اللہ۔ اللہ ہے۔ ساری کائنات نے کن آگ کے وجود بخشے ہے۔ کائنات عالم اندر تمام مخلوقات نو بناون والا، پالن والا اللہ تے انہیں سب تو پیار نال تے سب تو محبت نال جڑی مخلوق بنائیے او دا نام ہے حضرت انسان۔ سبحان اللہ۔ حضرت بولو حضرت انسان، یہ سب تو چاہت نال مخلوق بنائی اللہ نے۔ ایڈا پیار ہے رب نو کہ اس انسان نو پھر بنا کے دنیا بھیج کے شتر بے مہار طرح نہیں چھڑیا، اے دی تربیت تے اے دی رہبری تے رہنمائی لئی اللہ نے 1.25 لاکھ مقدس اور عالمگیر شخصیات دا گلشن سجایا، جنہاں نو معصوم مخلوق انبیاء کرام آکھیا جاتا ہے۔ ہن تو نہیں آکھنا سبحان اللہ، ہن تساں سن دے رہو، لیٹ کے سنو، سو کے سنو، تہاڈی مزاج ہے۔ ساری مخلوقات تو سب تو چاہت نال حضرت انسان بنایا۔ سبحان اللہ۔ انساناں نو پھر اللہ نے تربیت تے رہبری تے رہنمائی لئی 1.25 لاکھ نبی عطا فرمائے۔ اللہ اس بات تے قدرت رکھدا سی، رکھدا ہے، اگر چاہندا تے ہر بندے نو ڈائریکٹلی ہدایت دیندا، بے نیاز ہے۔ عبد الماجد دریابادی نے لکھیا کہ اللہ یہ کر سکدا سی، لیکن انہیں ہدایت اور رہنمائی اور روشنی اپنے نبیان دے نال جوڑ کے رکھیے۔ انسان نو ہدایت والا ادو منیا جائے گا جدو اللہ دا قرب انہوں نبی دے وسیلے نال لبے۔ بے شک۔ سبحان اللہ۔ اللہ نے 1.25 لاکھ نبی بھیجے اس کائنات عالم میں انسان دی ہدایت اور رہبری لئی۔ اللہ چاہندا تے ہر بندے نو انڈیپینڈنٹ دی ہدایت دیندا کہ بندہ رات نو سوندا، صبح دے تکیے تھلو تازہ صحیفہ نکلدا، از خود بندہ پڑھ کے ہدایت تے آ جاندا۔ لیکن اللہ نے ایسا نہیں کیتا، اللہ نے انبیاء مبعوث فرمائے۔ اللہ اپنے بندے دی فطرت تو کتنا آگاہ ہے، یہ ساری کائنات جان دی ہے۔ مالک خالق جو اللہ ہے، اللہ نے پھر نبیاں نو بھیجیا ہدایت تے رہبری لئی، اپنے بندیاں دی فطرت تے نیچر تو واقف، ہر حال تو لمحہ بلمحہ آگاہ،
کائنات دا خالق تے مالک رازق نے پھر بندیاں کو بھیجے ہوئے رسولاں نو نبیاں نو خالی ہاتھ نہیں گھلیا. سبحان اللہ. خالی ہاتھ نہیں گلیا. نہیں گھلیا اس لئی کہ اللہ جاندا ہے اپنے بندے نو کہ میرے بندیاں کول جدو میرا نبی جا کے آکھے گا میں نبی بن کے آیا میں رسول بن کے آیا تے لوگاں آکھنا ہے تساں بھی کھاندے ہو اساں بھی کھانے ہاں تواڈے بھی بچے نے ساڈے بھی بچے نے تساں ساڈے رشتہ دار بھی لگدے ہو ساڈی بستی علاقے پنڈ دے بھی رہائشی ہو اساں تانوں ڈیپلی جاننے ہاں تساں سانوں جاندے ہو ویکھو اساں مننا مننا کوئی نہیں جے تساں نبی ہو تے سانوں کچھ وکھاؤ کو پاور طاقت سانوں پتہ لگے تساں رب والو آئے ہو. سبحان اللہ. میں نہیں آکھنا ہوں اس واسطے میں ضدی بندیاں نال میرا پالا اج تک نہیں پیا کہ مطلب یہی ہے جڑا بندہ سن کے بھی سبحان اللہ نہ آکھے. ہن درخواست میں دینوں رہا تانوں میں ایو کچھ آکھ سکنا جڑا چپ پہ اللہ کرے انہوں پٹواری دی مار منگے. تو میں عرضے کر رہا برادران اسلام عزیزان گرامی قدر پیارے دوستوں اور بزرگوں اللہ نے نبیانو پاور دے کے گھلیا طاقت دے کے گھلیا فرمایا جدو جتھے کوئی بندہ تواڈے کولو منگے موجزہ کرے ڈیمانڈ کہ تساں جو رب والو آئے ہو لے کے کیا سانو کی میں پتہ لگے تو فرمایا نبیانو اللہ نے پاور دیتی کہ قوم موجزہ منگے تساں ٹائم نہیں منگنا. اللہ اکبر. صرف وہ بندہ کہ جنہوں ہن سمجھ آئیے سبحان اللہ. قوم منگے موجزہ تساں ٹائم نہیں منگنا. بہت سارے لوگاں لکھیا کہ موجزے ہوتے نبی دا تصرف نہیں نبی دے اختیار دائرہ تو باہر ہے. میں نو یہ عبارت اج تک سمجھ نہیں آئی کوئی سمجھا دے وے تے ٹھیک ہے کہ اگر موجزے ہوتے نبی دا اختیار ہی نہیں تو پھر نبی نو چاہیے کہ قوم کو ٹائم منگے. قوم منگے موجزہ نشانی نبی منگے 40 دن نبی منگے مہینہ نبی منگے ہفتہ نبی جوڑے اسباب پھرتے ہے ٹھیک. یہ قوم ڈیمانڈ کرے موجزہ کہ نبی آکھے اے نہ آکھو تے کوئی اور ہولی جی گل پوچھ لو پھرتے ہے. یہ قوم منگے موجزہ تے نبی آکھے تسا منگ دے جاؤ نبی دیندا جائے گا. اللہ سبحان اللہ سبحان اللہ. پھر تے تعلق ہے نا. تو جیو 1.25 نبی آئے اللہ نے قوم ول بھیجا. اللہ اپنے بندیاں دی نیچر تو واقف ہے قوم دا مزاج کیے قوم نے کی آکھنا ہے ساڈے بھی پتر نبی دے بھی پتر ساڈے بھی رشتے نبی دے بھی رشتے ساڈا بھی کن نبی دے بھی کن اسی بھی سوئیے نبی بھی سوے. یہ ساری گلاں ایجاد بعد چوئیاں نے لیکن اللہ نے ساری گلاں جان دے اس لئی تے رب نے قرآن مجید اتار کے لوگاں دے سینے روشن فرمایا. سبحان اللہ. فرمایا قوم موجزہ منگے تساں ٹائم نہیں منگنا. 1.25 لاکھ نبی قرآن دی 6666 آیات اللہ دی عزت دی قسم علماء دے قدمیں کھڑے ہو کے میں عرض کرنا 75 مفسرین نو میں پڑھے حضور دی 7 لاکھ حدیث پڑھی ہے میں الحمدللہ میں نو ایک نہیں لبی کہ قوم نے حضور کولو یا 1.25 لاکھ نبیوں کولو موجزہ منگیا ہوئے ایک نبی نے ٹائم منگیا میں نو جتھے مرضی آکھو میں حاضر ہوں. سبحان اللہ. چلو ادھاری چاہ دے سبحان اللہ. نبیاں کو قوم موجزہ ڈیمانڈ کیتا ہے نبی آندے نے دسو منگو منگ دے جاؤ اساں دے دے آجاوے. اگر تھوڑا اجازت ہوئے تے مزاج ہوئے تے قرآن تو سارا لے لئیے. بسم اللہ. فرمایا فانفجرت من غسنتا عشرة عينا قد علم كل أناس مشربهم كلوا واشربوا من رزق الله ولا تعثوا في الأرض مفسدين. اللہ اس دھرتی تے ایک نہیں دو نہیں 1.25 لاکھ نبی جلوہ گارو یا کم و بیش دھرتی تے آئے 313 رسولان دی آمد ہوئی ہے. اللہ دا نبی قوم کو لایا
قوم نو آ کے دسیا میں اللہ دا نبی بن کے آیا لوگاں آکھیا ساڈے نال جلوہ گر ہوئے ہو ساڈے وال آئے ہو دسو جے نبی ہو کوئی معجزہ نبی آندے نے منگو قوم منگ دیئے قرآن آندائے موسیٰ کلیم اللہ دے کول قوم آئیے آکے آندی اللہ دا نبی پیاس لگیے پانی چاہی دائے سرائے مہاجر والو اللہ تو انو استان تے برکتاں دے وے نبی کو قوم نے پانی منگیا نبی نے فرمایا میرا ڈنڈا میں نو پکڑایا جائے اللہ دے نبی نو چاہیدہ سی ڈنڈا پکڑ کے قوم دے سرداراں دے سر تے دو دو چار چار دھر دے اوے میں تو انو توحید سکھائیے اللہ کو منگنا چاہیدہ تو سا میرے سکھاون دا بدلائے پہ دیں دے ہو میرے کولی منگنا شروع ہو گئے ہو آؤ رب کو منگیے نبیاں تو منگنا جائز نہیں ہے رسولہ تو منگنا جائز نہیں ہے ایو سلا پہ دیں دے ہو میری تربیت دا ایہی میں نو جناب سبق جڑا پڑھایا ہے او دا بدلائے پہ دیں دے ہو لہٰذا میں تو اڈے نمبرداراں تے سرداراں نو مارنا ہے تو انو تمیز ہی نہیں سکھائی گئی میں آنا اللہ کل تسا میرے کل منگ دے ہو لیکن قرآن آدھا نبی نے ڈنڈا چکیا نبی نے مارے آپ پتھر تے اللہ دا قرآن آدھا ڈنڈا پتھر تے لگیا چشمے جاری ہو گئے چشمے جاری ہو گئے موسیٰ کلیم اللہ نے ڈنڈا مارے پتھراں چو چشمے جاری ہو گئے رب کعبہ دی قسم ایسا زدی نہیں اساں سڑکاں تے رولے بھی پھر دے ویکھے پتھراں چو پانی نہیں نکلے اساں سڑکاں نو اساں جناب پتھراں نو ٹوٹے ہوندیاں بھی ویکھے پتھراں چو پانی نہیں نکلے پتھراں تے ڈنڈا مارے جائے ڈنڈے ٹوٹ دے ویکھے پر پتھراں چو پانی نہیں نکلے 1400 سال بعد جدہ ہاضمہ تے طبیعت خراب ہوئے انہوں آکھ تو بھی پتھر کٹ اگر تیرے کٹن نال کوئی بھی چوچوا پانی دا نکلے تے چوپاں یہ نبی ڈنڈا مارے تے پتھراں چو چشمے نکل آویں پھر مننا پوے گا تو ہو رے نبی ہو رنے اللہ سبحان اللہ سبحان اللہ انبیاء اللہ اکبر یا رسول اللہ زندہ باد میرے نبی کائنات دے پیارے غلاموں ڈنڈے نال چشمے جاری ہو گئے اللہ دا قرآن آندہ ہے نبی فرمان دے نے اپنے گھاٹ نو پہچان کے قوم پانی پیوے اس دھرتی تے مزاج تے سوچ تے فکر تے لوگاں دا انداز بدلیا پاور تے طاقت لے کے اللہ دا نبی آیا لوگاں کیا سا نبی آئے ہو اسا مننا گے تاں کوئی معجزہ بھی کھاؤ فرمایا منگ دے جاؤ میں بھی کھاندہ جاواں گا معجزہ اللہ دی بارگاہ وچوں ملی ہوئی طاقت قوت دا اظہار کراں گا قوم نے ڈیمانڈ کی تھی اللہ دا نبی جلیل القدر جناب صالح علیہ السلام آئے لوگ آکھیا معجزہ نبی نے مارے ڈنڈا پتھر تے پتھر وچوں جناب 8 مہینیاں دی گبن ڈاچی برآمد کیتی ہے اساں ضدی نہیں ہاں قسم رب دی میں صرف اتنا غور و خوض کیتا تے پوچھنا چاہنا یہ نبی ڈنڈا مارے پتھراں چو ڈاچیاں نکل دیاں نے جدی طبیعت تے ہاضمہ خراب ہوئے انہوں آکھ سارا دن پورا ٹبر لے کے تساں بھی پتھر کٹو یہ کوئی بکری نکلے تاں دسو یہ کوئی ککڑ نکلے تاں دسو اوہ اساں پتھر تے ڈنڈا ماری ڈنڈا ٹوٹ دائے نبی مارے کدے ڈاچیاں نکل دیاں نے کدے چشمے جاری ہوندے نے قوم دا مزاج تے سٹائل بدلیا اس دھرتی دے ہوتے اللہ دا نبی طاقت قوت لے کے آیا قوم دا مزاج ایسی حکمات اطباء یونان دے فلسفے نے لوگاں دے مزاج نو چینج کیتا انہاں دی فکر تے سوچ دا روٹ بدلیا اللہ دے نبی پاور تے طاقت لے کے آئے فرمایا او حکمات ناز کرن والے ہو او یونانی فلسفہ تے ناز کرن والے ہو آؤ مردائے تے میرے کلو لے آؤ آؤ اگر کوئی انائے تے میرے کلو لے آؤ آؤ اگر کوئی مریض ہے تے میرے کلو لے آؤ اللہ دا قرآن دا وَأُبْرِئُ الْأَكْمَحَ وَالْأَبْرَصَ وَأُحْيِي الْمَوْتَى بِإِذْنِ اللَّهِ وَأُنَبِّئُكُم بِمَا تَأْكُلُونَ وَمَا تَدَّخِرُونَ فِي
بیوتکم. سبحان اللہ. کدے کدے قرآن تے بھی اگر ذوق آوے تے سبحان اللہ کہہ چھڑیا کرو. سانو پتہ لگے کہ صرف مائیے تے ڈھولیاں تے قوم خوش نہیں, کدے کدے قرآن بھی سن لیں دیئے. عرض کرنا چاہنا, کوئی ڈنڈا مارے تے جناب چشمے, کوئی ڈنڈا مارے تے جناب ڈاچیاں برآمد ہوئن. اس دھرتی تے کوئی اگت چھال مارے تے گلزار نظر آن دیئے. اس دھرتی تے نبی آئے, ایک دریا دے کنارے کھڑے ہو کے دوجے کنارے تے بیٹھے بادشاہ دی دل دی کیفیت جانیے. اس دھرتی تے نبی آئے, ڈنڈا سٹیا تے جناب جادوگراں دیاں رسیاں دے بنے ہوئے سپانوں نگل گیا. اس دھرتی تے پاور تے طاقت لے کے آئے نے. اگر مردیاں نو ہاتھ لامن تے زندہ کر دیں دینے, انیاں نو لامن تے جناب والا بینا کر دینے, مریضاں نو لامن تے شفا دے دیں دینے. میں بارگاہ کے قدس اندر عرض کیتی ہے مولا, جڑے معاشرے وچ اسی وسنے آ, جڑی سوسائٹی وچ اسی سا لینے آ, اے عجیب سوسائٹی ہے. کلمہ بھی نبی دا پڑھیا جاندا ہے تے تولیا ناپیا بھی نبی نو جاندا ہے. اللہ سا عجیب ماحول وچ وسنے آ, نماز وچ درود بھی نبی تے پڑھیا جاندا ہے, مردہ بھی نبی نو آکھیا جاندا ہے. اللہ سا عجیب سوسائٹی نال تعلق رکھنے آ, ایتھے نبی کائنات دا کلمہ بھی پڑھیا جاندا ہے, ان پڑھ بھی نبی نو آکھیا جاندا ہے. اللہ سا عجیب سوسائٹی نال تعلق رکھنے آ, ایتھے ماں پیو دی شان تے ود دیئے, استاذ تے ملہ دی تے ود دیئے, ایتھے نبی دی شان گھٹائی جان دیئے. اللہ سا عجیب سوسائٹی اچ وسنے آ, ایتھے جناب والا الیکشن دا تے ممبری دا اشتہار تے لگے کچھ نہیں ہوندا, میلاد دے نام تے اشتہار دے اتے لوگاں نو ڈینگی بھی لڑدا ہے. اللہ سا عجیب سوسائٹی اچ وسنے آ, جتھے سیاست دانا تے ججاں دا جلوس تے جائز ہوندا ہے, نبی دی عظمت دے جلوس تے لوگاں نو ملیریا ہو جاندا ہے. اللہ سا عجیب سوسائٹی اچ وسنے آ, ایتھے باقیاں نبیاں دیاں شاناں تے منیاں جاندیاں نے, جدا کلمہ پڑھنے آ او دے بارے چ لوگاں نو سمجھ نہیں آندی. اللہ سا عجیب سوسائٹی اچ وسنے آ, جتھے لوگاں نو قرآن چو شیطان دا علم تے لبدا ہے, نبی دا علم سمجھ نہیں آندا. اللہ سا عجیب ماحول اچ وسنے آ, یا اللہ تو دس یہ باقیاں نبیاں نو شاناں تے عظمتاں دتیاں نہیں, جڑے نبی نو محبوب بنایا ہے, جدے ذریعے کائنات بنائی ہے, جدے صدقے دھرتی بنائی ہے, جدے صدقے نبیاں نو عظمتاں دتیاں نہیں, جدے ذریعے رسولاں نو شاناں دتیاں نہیں, جدے ذریعے کائنات نو وجود دتا ہے. اسا امام اعظم نو پڑھنے آ, او تے جناب چیخ چیخ کے عظمت محمدی دے نعرے لا کے آخرے آئے, انت الذی لما توسل آدم من ذلت بکفاز بہو اباکا وبک الخلیل دعا فعادت نارہو بردم وقد خمدت بنور سناکا ودعاک ایوب لدرد مسہو فازیل عنہ الدر حین دعاکا وبک المسیح اتا بشیر مخبرا بصفات حسن کمادحن لعلاکا وقضاک موسیٰ لم یزل متوسلا بک فی القیامت محتمی بہماکا. اسانے یا اللہ ساڑے بڑے تے دس دے گئے نے, عظمت محمدی بڑی اچھی ہے, سانو نبیاں نے بھی یہی دسیا, ولیاں نے بھی یہی دسیا, ائمہ نے بھی یہی دسیا, صحابہ نے بھی یہی دسیا, صوفیہ نے بھی یہی دسیا, آل رسول نے بھی یہی دسیا. یا اللہ جے تو اس نبی نو کچھ دتا ہے تے دس, جے نہیں دتا تے تاوی دس دے. لڑائیاں تے جھگڑے نہ ہوئے, گلی گلی فساد نہ ہوئے, محلیاں وچ تباہی نہ ہوئے, گھراں وچوں نفرتاں دے انگارے نہ ہوئے, مسیتاں دے میناراں تو شرک و کفر دیاں مشیناں بند ہوئے, معصوم بچیاں دیاں گردناں کٹی جڑیاں بند ہوئے, سکولاں کالجاں وچ دھماکے بند ہوئے, ہسپتالاں تے پبلک پلیس دے اتے دھماکے بند ہوئے. یا اللہ تو دس نبی نو کچھ دتا ہی کہ نہیں. اللہ نے کی ارشاد فرمایا, سارے نبی شانہ والے, سارے رسول عظمتاں والے, لیکن جدو مصطفیٰ دی واری آئی ہے فرمایا یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ
وسراجا منیرا۔ سبحان اللہ سبحان اللہ۔ نبی خالی ہاتھ نہیں آندے، نبی پاور تے طاقت لے کے آندے نے، نبی شانہ لے کے آندے نے، نبی عظمتاں لے کے آندے نے، نبی رفاتاں لے کے آندے نے، لیکن جدو تیرے نبی دی بات آئی ہے فرمایا سراج بھی بنا کے بھیجیا، مبشر بھی بنا کے بھیجیا، نذیر بھی بنا کے بھیجیا۔ اسا فرمایا رب نے اعلان فرمایا دائی اللہ بھی بن کے آیا، اور بے اذن ہی اس خوبصورت تاج دا حامل بھی بن کے آیا۔ ہر نبی اگر کوئی اللہ دا نبی ڈنڈا مار کے پتھراں تو چشمے جاری کرے آندہ اللہ اجازت ہے، حکم ہوندہ اجازت ہے۔ اگر مریض آندے نے اللہ دا نبی ہاتھ رکھ دائے یا اللہ اجازت ہے، حکم ہوندہ اجازت ہے۔ یا اللہ انیانو اکھاں دینین حکم ہوندہ اجازت ہے۔ یا اللہ مردے نو زندہ کرنا ہے، حکم ہوندہ اجازت ہے۔ یا اللہ پہاڑی چوڑا چیکڑنی ہے، حکم ہوندہ اجازت ہے۔ لیکن جدو آمینہ دلال دیواری آئی ہے حکم ربی ہویا بے اذن ہی، بے اذن ہی۔ محبوبہ بار بار اجازت دی ضرورت کوئی نہیں ہے۔ اگر ابو جال مٹھی وچ کنکریاں لے کے آوے اجازت دی ضرورت نہیں، اشارہ کرنا تیرا کم ہے۔ اس موزی دی مٹھی نو چیر کے انہاں کنکریاں کولو تیرا کلمہ پڑھوانا میرا کم ہے۔ اگر کوئی درخت دی ڈیمانڈ کردہ ہے اشارہ کرنا تیرا کم ہے، انہوں جڑا سمیت اکھیڑ کے تیری بارگاہ وچ بھیجنا میرا کم ہے۔ محبوبہ انگلی دا اشارہ کرنا تیرا کم ہے، چند کلیجہ چیر کے قدمہ وچ رکھ دے گا، اشارہ کرنا تیرا کم ہے۔ ڈبا سورج پلٹ کے سلامی دے گا۔ میں دسنا اے چانا سارے نبی پاور تے شانہ لے کے آئے، پر میرا نبی ہوئے جڑا ساریاں دا امام بن کے آیا۔ اس لئی کسے نے آکھیا یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء تیری کیا بات ہے۔ سارے نہیں صرف ذوق والے آکھو یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء تیری کیا بات ہے۔ صرف گنگا بھی نہ پڑے جیب کترا بھی نہ پڑے، باقی آکھو یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء تیری کیا بات ہے۔ والی دو جہاں ایک تیری ذات ہے، اے حبیب خدا تیری کیا بات ہے۔ حضرت آمنہ کے دلارے نبی غمزدہ امتیوں کے سہارے نبی روز محشر کہے گی یہ خلق خدا سب کے مشکل کشا تیری کیا بات ہے۔ سبحان اللہ۔ سوا لکھ نبی شانہ تے عظمتاں تے پاورز لے کے آئے نے۔ میرا نبی سارے رسولان دا نبیان دا امام بن کے آیا۔ میرے نبی دے غلاموں کنیا شانہ نے، کنیا عظمتاں تے رفاتاں نے، نہ تولی جا سکتی ہے نہ ناپی جا سکتی ہے۔ ہر عظمت وراء الورائے، ہر شان وراء الورائے، ہر عزت تے عظمت دے حوالے نال جڑی گلوی ہوئے گی عظمتاں شانہ والی ہے۔ سارے نبی عرفات آلہ نے جدو اساں گل کیتی ہے، کئیاں سجنہ نے آکھیا انہاں کیا تنہوں پتہ نہیں ہے جدو قرآن دی بات آندی ہے تے پھر اساں غور کرنے آندے نے پھر ذرا غور کیتا کرو۔ کچھ چیزاں ایسیاں نے جڑے شرعی اصول نے، مطلب قرآن اے دسدا ہے ہر معاملے وچ نبی کر سکدا ہے، لیکن کچھ معاملات وچ نبی دا اختیار نہیں ہے، شرعی امور اندر اختیار نہیں ہے، انہاں معاملات وچ نبی مداخلت نہیں کردا۔ اساں کیا قبلی ہو دسو تے سیو کیڑی پاور تے اختیارات نے؟ آکھے جو کچھ قرآن آکھ دیندا ہے بس اوہی حق تے اوہی آلہ ہے۔ اساں کیا قرآن اترا کی دے سینے دے اتے وے، قرآن سنیا نبی کل کنانے وے، مصطفیٰ کل پڑھیا کنانے وے۔ آؤ
جدو قرآن تے غور کرنے آ پاور تے طاقت مصطفیٰ دی ویکھنے آ اللہ دا قرآن دا فن کے ہو ما تاب لکم من النساء مسنا و ثلاثا و رباع قرآن دا پسندیدہ عورتاں نال نکاح کرو جیڑی جناب والا اور نکاح کرن والے فرمایا دو دو تین تین چار چار اگر عدل کر سکتی ہو تے نکاح کرو دو دو ترے ترے چار چار اے ساریاں لئی حکم ہے ہر ایک مومن اے جناب والا جاندہ تے پڑھ دائے لیکن جدو اے آئے کریمہ سامنے آئیے سب الگ صحابہ بھی پڑھ کے سنائیے آمنہ دلال نے بھی کئی واری دہرائیے جبریل بھی نبی کو لا کے ایک ہی آیت پڑھیے ساریاں سنیے مگر لوگاں نے ویکھیا جدو مخدومہ کائنات نے آکھیا بابا میرے پیارے ابا جان علی شادی غور کرنا چاہ رہے نے میرے نبی یہ کائنات دے پیارے غلاموں ابو داؤد شریف پڑھ کے ویکھ لے سیاستہ دے گلشن دی خوشبوواں سنگ لے میرے کریم آقا فرمایا صحابہ نو علی نو آکھیا جنہ تیرے رشتے دی سفارش کیتی آئی جڑے تیرے نکاح وچ گواہ بنے نے انہاں سارے صحابہ نو لیا صحابہ آ گئے نے آمنہ دلال مخاطب ہو کے فرما رہے نے اے صحابہ ہر صحابی سن لوے دو دو تین تین چار چار نکاح کر سکتا ہے لیکن علی تو سن لے جدو تک میری بیٹی فاطمہ تیرے نکاح وچے تو دوجی شادی نہیں کر سکتا مینوں قسم پیدا کرن والے دی سرائے مہاجر دے غجور لوگو تساں دسو علی کون ہے جدے بارے ابن اساکر نے لکھیا جدے بارے امام حاکم نے مستدرک وچ لکھیا جدے بارے وچ عبداللہ ابن عباس نے آکھیا نبی دے غلاماں چوں علی او واحد غلام ہے جدے حق وچ قرآن دیاں 400 آیتاں نازل ہویاں نے علی تو بڑا مفسر کوئی نہیں علی تو بڑا مناظر کوئی نہیں علی تو بڑا مجاہد کوئی نہیں علی تو بڑا ناموس رسالت دا مخافظ کوئی نہیں علی تو ود کون جاندا ہے ابن عباس آپ آکھ دے نے جدو علی آیت کسے چیز تے استدلال کر دے نے سانو ہنج لگدا جویں آیت نازل ہون پئی ہوندی ہے جدے بارے علامہ سیوطی آکھ دے نے کہ ایک رکعت وچ پیر رکھدا ہے دوجی تو پہلے قرآن مجید دا ختم کر لیندا ہے اے او علی جڑا عظمتاں تے رفتاں دا حامل ہے جڑا آندا میں سورت فاتحہ دی تفسیر لکھاں اتنے اونٹ لد جاویں 70 اونٹ لدے جاویں پھر بھی آیت دیاں تفسیراں مکمل نہ ہوویں او علی اتنی عظمتاں والا نبیاں دے تو دوجی شادی نہیں کر سکدا دس تے صحیح علی پاک نے جے آکھے حضور تساں کرو تے 11 حضور صحابہ کرن تے 4 جدو میری واری آئی ہے پابندی لگ گئی ہے حضور قرآن آندا 4 کرو تساں دیو ایک تو بعد میری فاطمہ دے ہوندیاں دوجی نہیں کرنی قسم رب کعبہ دی حدیث دا پورا گلشن قیامت تک گواہی دے گا علی ہاتھ جوڑ کے آندا ہے حضور میرے لئی وہ قانون ہے جڑا تہاڈی زبان اطہر تو نکل گیا ہے سبحان اللہ سبحان اللہ اصول قانون ہوئی ہے جڑا تہاڈی زبان اطہر تو نکلے آئے علی المرتضیٰ تو ود کون جاندا ہے صحابہ نو پتہ ہے جدو اساں گل کرنے آ شرعی امور دی بہت سارے لوگاں دے نبی دی پاور تے طاقت کی ہے اساں آکھنے آ پھر کتاب بخاری پڑھ لینے آ بخاری چوں کتاب اللباس پڑھ لینے آ حضور خطاب پہ فرماندے نے مجمع صحابہ دا لگے ہوئے رحمت کونین فرماندے نے صحابہ ریشم دا لباس ہر مرد لئی حرام ہے سارے سن لو ریشم حرام ہے سارے صحابہ بیٹھے نے حضور دی بارگاہ وچ 2 صحابی آندے نے عرض کردے نے کریمہ ساڈے جسم تے خارش کی کریے فرمایا ریشم پایا کرو باقیاں لئی حرام ہے انہاں نو مصطفیٰ دا حکم سبحان اللہ انہاں نو کملی والے نے حکم فرمایا خالی ہاتھ نہیں آیا ساڈا نبی تے ہوئے جڑا رب دی بارگاہ وچوں طاقت تے قوت تے پاور لے کے آیا شاناں تے عظمتاں تے رفاتاں لے کے آیا اگر کوئی بی بی آ کے عرض کر دیے حضور دا فرمان ہے کملی والے نو عرض کر دیے حضور کریم تہاڈی بارگاہ وچ آرزو پیش کرن آئی ہاں حضور جدا خامد مر جاوے او دے لئی عزت ضروری ہے حضور میرا کوئی نہیں میں کی کراں فرمایا باقیاں لئی عزت ضروری ہے تیرے لئی نہیں ضروری رسول مختار دے دربار صحابی آندے نے رحمت کونین علیہ السلام کی عطا فرما دے نے ایک صحابی 1.25 لاکھ چوں نہیں مل سکدا جنہیں نبی نو آکھیا ہوئے حضور تہاڈے کول تے پاور تے قوت تے طاقت ہی کوئی نہیں رب کعبہ دی قسم 1400 سال بعد سرائے مہاجر دا چوک ہوئے یا فتح پور دا چوک ہوئے حضرت خواجہ غلام خواجہ فقیر محمد پیر بارو نال تعلق رکھن والے ہو خواجہ غلام حسن سواگ دیو نہ کرو پیر سیال دیو نہ کرو او
باغو سلطان دیو نو کرو حضور کاظمی کریم محدث اعظم دے نو کرو قسم رب کعبہ دی جدو اسی اپنے عقیدے نو قرآن و حدیث دی روشنی نال جانچن لگنے آ قسم رب دی اے عقیدہ گلاب طرح کھلدا ہویا نظر آندا ہے کیونکہ عقیدہ فنکاراں والا نہیں ہے اے گلوکاراں والا نہیں ہے اے اداکاراں والا نہیں ہے عقیدہ محمد پاک دے یاراں والا ہے واہ واہ سبحان اللہ کمال جملہ ہے سبحان اللہ سبحان اللہ اس عقیدے دی تحفظ کرنا اس عقیدے دی نگہبانی کرنا تیرے میرے تے ضروری ہے تیرے میرے بزرگاں نے غربت پسماندگی اندر رب کعبہ دی قسم عقیدہ بچایا ہن تیرے میرے تے ضروری اپنے عقیدے دا تحفظ کریے چوراں تو بھی بچائیے بہروپیاں تو بھی بچائیے ڈکیٹاں تو بھی بچائیے نام نہاد جاہل پیراں تو بھی بچائیے جاہل جناب والا مولویاں تو بھی بچائیے اور ہر جہالت دے پروردہ کو عقیدہ بچا کیونکہ تیرا میرا عقیدہ ڈھول والا نہیں ہے تیرا میرا عقیدہ جناب نچن والا نہیں ہے تیرا میرا عقیدہ لنڈ پونے والا نہیں ہے تیرا میرا عقیدہ ہے جڑا قرآن والا ہے صاحب قرآن دے مقدس فرمان والا ہے اس عقیدے دی پہچان بھی ضروری ہے اس عقیدے دی چوکیداری بھی ضروری ہے اس عقیدے دی نگہبانی بھی ضروری ہے میرے کریم آقا علیہ السلام دے پیارے غلامو لوگاں دے نے شرعی امور دے اندر نبی مداخلت نہیں کردا نبی دی پاورز نہیں ہے نبی دی طاقت نہیں ہے اسا کا کملیا ایڈے بارک کی آنکھیں گا جدو رسول مختار دی بارگاہ وچ صحابی عرض کردا ہے حضور میرا روزہ ٹوٹ گیا ہے روزہ توڑ بیٹھا کریم فرما دے 60 مسکینہ دی روٹی دا انتظام کر عرض کردہ حضور ماڑا انتظام بھی کرنا مشکل ہے حضور فرمان دن 2 مہینیاں دے روزے دا انتظام کر حضور ماڑا ہاں ایک دے حوالے نال بھی پورا نہیں ہو جا حضور دعا فرماؤ کران گا ضرور لیکن میرے لئے کوئی آسانی ہو جائے کیونکہ نبی دے دربار جڑا آندا ہے اپنے مشکل معاملات نو بھی نبی دے کل حل کر کے لی جاندا ہے حضور فرمان دن بیٹھ جا جدو صحابی بیٹھ دا جدو مصطفیٰ دے حضور حاضر ہوندہ ہے کریم دے حضور کھجوراں دا ٹوکرا آندہ ہے حضور فرماندن لے جا کے لوگانو غریباں مشکینانو ونڈ دے تیرا کفارہ ہو جائے گا اگوی نبی دا صحابی ہے جدو انہیں سر تے رکھے ٹوکرا ہاتھ بن کے عرض کردہ حضور غریباں مشکینانو کھمانا ہے حضور فرماندن خان عرض کردہ حضور میرے تو زیادہ ماڑا بھی کوئی نہیں ہے میرے کریم مسکرا کے فرماندن آپ کھاتے بالانو کھوا کفارہ جانے تے میں محمد جانا کمال ہے سبحان میرے اللہ نبی دا غلام ٹوکرا لئی بھی جاندہ ہے اپنے انداز تے محبت نال جو کو جا کھیا تاندلیاں والا دی دھرتی دے اس درویش ناصر شاہ نے بھی انہوں اپنے رنگت بیان کر کے آکھیا خدا فرمایا مغبوبہ زمانے سارے تیرے نے خدا فرمایا مغبوبہ زمانے سارے تیرے نے مل کے بولو خدا فرمایا مغبوبہ زمانے سارے تیرے نے خدا فرمایا مغبوبہ زمانے سارے تیرے نے عرش والے فرش والے دیوانے سارے تیرے نے مل کے بولو عرش والے فرش والے دیوانے سارے تیرے نے میں خالق ساری دنیا دا تو مالک ساری دنیا دا کسے منگتے نو نہ موڑی خزانے سارے تیرے نے عرش والے فرش والے دیوانے میرے نبی کائنات دے پیارے غلاموں پاور تے طاقت لے کے آئے نبی اپنے
اپنے تے اپنے بگانے بھی جان دینے اسا ایو آکھنے سجنا نو ہر ایک اپنے بزرگاں نو پوچھ لوے کیڑی پاور تے شان تے طاقت نبی لے کے آئے نے رب دی قسم دنیا جان دیے جدو آمنہ دے لال نے رات دی تاریکی اندر اپنے ویر علی نو لٹایا رحمت کونین علیہ السلام جلوہ گر ہوئے جدو میرا نبی حجرے اطہر چو نکلن لگیا تے باگر ویکھیا دشمنہ دا جم گھٹائے علی بھی عرض کر دن حضور دشمن بار تلواراں لے کے اسلحہ لے کے کھڑے نے تو انہوں نقصان پہنچا منگے آج بھی بہت سارے لوگاں دا خیال ہے سنیاں دا قیدہ نبی حاضر ناظر ہے توڑا نظریہ نبی حاضر ناظر ہے اور سجنوں جے حاضر ناظر ہے تے نظر کیوں نہیں آندہ یہ حاضر ناظر ہے تے دکھائی کیوں نہیں دیندہ یہ حاضر ناظر ہے تے سنو نظر کیوں نہیں آندے لبدے کیوں نہیں میں آکھاں گا ذرا غور کر لو تاریخ اپنے آپ نو دہرا رہی ہے جدو حضور حجرہ اطہر چو نکلن لگے علی میرے بستر تے لیٹ جا علی حضور عرض کر دینے حضور نو بار دشمن نے نبی فرما دینے علی گھبرانا اے دساں کوئی بلال انچ گئے کوئی جناب انوچ جناب والا علی گئے ابو بکر عمر گئے عرض کیتی نہیں حضور غلام نہیں ہو سارے دشمن نے نبی فرما دینے تو لمی تان کے سو جا اپاں کیڑا بیمانہ نو نظر پیانے واہ واہ میرا نبی حجرے چوں نکلیا سبحان اللہ مجمع سامنے دشمنہ دا نکلیا مجمع دے وچوں مجمع چیر کے مجمع ہولی بولو چیر کے نکلیا سارے دشمن اکھاں پڑ کے بوتھے ٹڈ کے اور سارے آدیا نظرہ حجرے تینے کدو نکلے اج بار نہیں پیا حضور اندروں نکلے کہ جاندیاں جاندیاں پتہ نہیں کریم نو کی خیال آیا مٹی چائی واہ واہ مٹی چاہ کے سٹی سجنہ دے سران آئے ہائے نبی گزر گئے حضور گزر گئے تے ایک دوجے نو صبح کھڑے کھڑے سارے رات مک گئی ایک دوجے نو آندن اج نکل دائی نہیں پیا حجرے چو کون اج مسلمانہ دا نبی آئی نہیں ریا بار سیانے آکے ہوتے چلے ہی گئے نے ایک دوجے نو پوچھ کے آندن مڑ سانو نظر کیوں نہیں آئے اساں کیا جڑا توڑے وڈکیاں نو نظر نہیں آیا بلونگڑیاں نو کینے آ سکتا ہے واہ واہ نبی نظر آندے نے اکھ میرے علی دی ہوئے تے تاں تھوڑا جا ہولی بولو نبی نظر آندے نے جے اکھ ہوئے قمر الدین سیالوی دی نبی نظر آندے نے جے اکھ ہوئے خواجہ غلام حسن سواگ دی نبی نظر آندے نے جے اکھ ہوئے پیر عبداللہ بارو دی نبی نظر آندے نے جے اکھ سلطان اللہ رفین دی ہوئے نبی نظر آندے نے جے اکھ احمد رضا دی ہوئے نبی نظر آندے نے جے نظر میرے علی دی ہوئے اج دنیا ویکھنا چاندی ہے آ میرے علی دی نظر نال ویکھتے پھر آکھنا پوے گا سبحان اللہ ما اجمل کا ما احسن کا ما اکمل کا مل کے پڑھ لو سبحان اللہ ما اجمل کا ما احسن کا ما اکمل کا سبحان اللہ ما اجمل کا ما احسن کا ما اکمل کا کتھے میرے علی کتھے تیری ثنا کتھے میرے علی کتھے تیری ثنا مشتاقی اکھاں کتھے جا اڑیاں اس صورت نو میں جانا کھاں کے جانے جہان آکھاں سچ آکھاں تے رب دی میں شان آکھاں جس شان تو شانہ سب بھڑیاں آج سے کمتران دی ودھیریے کیوں دلڑی اداس گنیریے لولوں وچ شوق چنگیریے آج نینا لائیاں کیوں جھڑیاں سبحان اللہ نبی نظر آندے نے لیکن عاشق نو میرے کریم آقا دے غلام و مسند احمد بن حنبل احیاء العلوم مشکات شریف
راوی حضرت عبداللہ ابن عباس، راوی سیدہ ام سلمہ نے میرے نبی نظر آندے نے پر بے ایماناں نو نظر نہیں آندے، میرے نبی غلاماں نو نظر آندے نے، دیوانے نو آندے نے، عاشق نو آندے نے، جانثار نو آندے نے، اپنے پیارے نو آندے نے۔ میرے نبی دے غلاموں حضرت عبداللہ ابن عباس فرماندے نے میں خواب وچ ویکھیا رحمت کونین دے ہاتھ وچ خون دی شیشی ہے، میں ویکھیا حضور دیاں زلفاں بکھریاں ہویاں نے، چہرے تے گرد دے آثار نے، میں آکھیا کریم آج یہ کیفیت ہے۔ میرے رسول گرامی نے ارشاد فرمایا عبداللہ میری امت نے میرا بیٹا حسین شہید کر دیتا ہے، میں کربلا وچوں حسین تے او دے ساتھیاں دا خون جمع کر ہویا آیا۔ میرا نبی کربلا وچ یزیدی ہزاراں فوجیاں نو نظر نہیں آیا، لیکن حسین جڑا اگے بڑھ بڑھ کے بچے کٹاندا ہے، اصغر نو جناب ہتھاں تے لٹاندا ہے، اکبر نو دولہ بنا کے گھلدا ہے، علی اصغر نو جناب والا خود لے کے گیا ہے، قاسم نو خود جناب والا بھیجیا، جڑا بھائی عباس دے بازو چندا ہے۔ آپ بیگانیاں اپنیاں کتاباں پڑھ کے ویکھ لے، مقتل دی پوری تاریخ اٹھا کے ویکھ لے، حسین نہ لڑکھڑاندا پیا، نہ ڈگمگاندا پیا، نہ پریشان ہے۔ وجہ کی ہے آندے نے حسین دی نظر آمنہ دے لال تے رسول مختار تے نظر ہے، حسین نو نبی نظر آ رہے نے، حسین نو شاباش دے رہے نے، حسین دی ڈھارس بدھا رہے نے، حسین نو نبی واہ فرما رہے نے، حسین نو نبی یہ کائنات داد دے رہے نے۔ جدو نبیاں دا امام داد دے وے، رسولاں دا سلطان داد شجاعت دے وے، امام الانبیاء ڈھارس بندھاوے، ادو پھر پریشانی تے غم نہیں ہوندے۔ میرے نبی دے پیارے غلاموں علامہ سیوطی نے لکھیا حضرت عثمان غنی نو لوگاں معصور کیتا، حضور رحمت کونین جلوہ گر ہو گئے، آپ نے آ کے فرمایا عثمان تینو معصور کیتا گیا کہ جی، حضور فرمان دے نے تیرا دل ہوئے تے تیری مدد کریے، جے تیرا دل ہوئے تے ابو بکر تے عمر تے ساڑی خواہش ہے تیری دعوت کریے آ جا۔ نبی دے غلاموں باقیاں نو نظر نہیں آیا، کربلا وچ حسین نو آیا، حضرت عثمان نو نظر آیا، اور باقیاں نو نظر نہیں آندا۔ میاں والی جیل وچ غازی علم الدین نو نظر آیا، باقیاں نو نظر نہیں آیا۔ جرمنی وچ عامر چیما نو نظر آیا، باقیاں نو نظر نہیں آیا۔ اڈیالہ جیل اندر 14ویں صدی اندر، رب دی قسم 21ویں صدی دی اندر کسے ہور نو نظر نہیں آیا۔ حضرت غازی ممتاز حسین قادری نو اڈیالہ جیل وچ نظر آیا، کسے نو سرہند جنگلاں وچ امام ربانی نو نظر آیا، کسے نو بریلی دے حجرے وچ نظر آیا، کسے نو جناب والا اے نبی کریم لجپال ہے، اے نبی عظمتاں تے رفعتاں والا ہے، انہوں نظر آندا ہے جدے دل دی تختی اچھی ہوندی ہے، انہوں نظر آندا ہے جدے عقیدے دا کنیکشن مضبوط ہوندا ہے۔ آج 1400 سال بعد صوفیاء نال انہاں دیاں نسلاں نال پیار کرن والے اپنا عقیدہ بچا لے، اپنا نظریہ بچا لے، فنکاراں تے گلوکاراں تے اداکاراں کولو بچ جا، دہشت گرداں کولو بچ جا، اوے انڈیا تے راہ دے ایجنٹاں کولو بچ جا، داعش دے بدماشاں کولو بچ جا، ایتھے جناب القاعدہ دے بدماشاں تو بچ جا، پاکستان وچ درندگی کرن والے انہاں درندیاں تو بچ جا۔ اگر چاہنا ہے رات ہوئے آمنہ دلال دی خواب وچ زیارت ہوئے، اپنے لباں تے درود و سلام سجا کے اپنا کنیکشن مدینے والے نال جوڑ لے، قسم رب دی ستا بستر تے ہوئے گا، آمنہ دلال دی جلوہ گری ہو جائے گی۔ سبحان اللہ۔ میرا نبی قدم رنجا فرماندہ ہے، نظر آندہ ہے، لیکن عقیدہ سچا تے سچا ہوئے، نظریہ پاکیزہ تے آلہ ہوئے، جڑا بزرگاں نے عقیدہ تے سوچ دیتی ہے، یہ حفاظت کرنا تیرے میرے اتے بنیادی ذمہ داری تے فرض تے قرض ہے، انہوں ادا کریے۔ ادا کی میں ہو سکتی ہے، ایک صورت ہے وہ اپنے بچیاں نو دین پڑھایا جائے، ایک صورت ہے وہ اپنی نسل نو دین پڑھائیے، اپنے بچیاں نو عالم بنائیے۔ تیرے قریب مدرسہ جامعہ جڑا قائم ہے، او دے اندر اپنی نسل دی حفاظت کرن لئی، عقیدہ بچاون لئی، انجینئر بھی بنا، ڈاکٹر بھی بنا، انہوں بزنس مین بھی بنا، لیکن انہوں محمد دا دین ضرور پڑھا۔ اور بڑی خوشی دی بات ہے تیری اس دھرتی دی اندر بکھر دی سرزمین تے حضرت خواجہ قاسم نے قاسم الہدا دے نام تے ادارہ قائم کیتا، حضرت خواجہ فقیر محمد باروی نے جڑیاں بتیاں تے گلشن جلائے نے، دھرتی تے قدم قدم تے مختلف علاقیاں وچ ادارے قائم کیتے نے، انہوں نے اپنا فریضہ انجام دے دیتا۔ تیرے میرے تے ضروری اپنی نسل نو انہاں مدارس نال جوڑ کے انہاں مدارس دی رونق اندر اضافہ کریے، انہاں دیاں چٹائیاں دے اتے بیٹھا کے
اپنے بچیاں نو نبی دے دین دا چوکیدار بنائیے تاکہ راہ دے ایجنٹ بھی اپنی موت مر جاویں، داعش دے درندے بھی مر جاویں، القاعدہ دے درندے بھی مر جاویں، انسانیت دا قتل کرن والیاں نو ہمیشہ طور تے ملک چھوڑ کے نکل جانا چاہیے۔ اپنی پچ سنبھال لے، اپنی گراؤنڈ سنبھال لے، اپنی تاریخ سنبھال لے، اپنے بزرگاں دی فکر دا مالک بن جا۔ تیرے بزرگاں نے سوچ بھی چنگی، عقیدہ بھی اعلیٰ، قرآن و حدیث والا دیتا ہے۔ دوجی فکر ہے اپنی مسیتاں دے اندر دہشت گرداں نو ٹھکانہ دے۔ اگر تو چاہنا ہے تیری مسیت وچ رونق ہوئے، تیری مسجد ایجنسیاں دے پھیریاں تو بچ جاوے، پولیس والے بیچارے اپنی جاناں تلی تے رہ کے تیری حفاظت کر کے اج مسیتاں نو جناب چکر لا کے ڈھونڈ دینے، ممکن ہے کوئی دہشت گرد نہ گھس آیا ہوئے۔ اگر چاہنا ہے دہشت گرداں تو بچ جاوے، اگر چاہنا ہے کہ راہ دے ایجنٹاں تو تیری مسجد چھاپیاں تو بچ جاوے، آ پھر اپنی پیشانی رب دی بارگاہ میں جھکا کے اپنے محلے دی مسجد نو خدا دی عبادت نال بسا دے۔ قسم رب دی تو خدا دے گھر نال عبادت کر کے پیار کرے گا، اللہ تینو اپنی قرب عطا فرمائے گا، رسول اللہ دی غلامی عطا فرمائے گا، تیرا محلہ دہشت گرداں تو بچ جائے گا، تیری مسجد درندیاں تو بچ جائے گی، تیرا علاقہ وحشیاں تو بربریت کرن والیاں تو بچ جائے گا۔ پھر میرے نبی دے غلاموں، پھر گلیاں محلیاں وچوں درندگی تے دہشت گردی نہیں ہوئے گی، پھر چھاپے مار کے راہ دے ایجنٹ نہیں پھڑے جاون گے، دہشت گرد نہیں پھڑے جاون گے، پھر اسے دھرتی دے اوتے درندے نہیں پھڑے جاون گے، پھر جیڑا بھی مسجد وچ بیٹھ کے درود و سلام پڑھے گا، میرے پولیس دے بھائی والے جان دے نے، ایجنسیاں دے بھائی جان دے نے، ادارے سیکورٹی جان دیے کہ جیڑا درود و سلام والا ہوندا ہے وہ محبت دے پیغام والا ہوندا ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ میرے نبی دے غلام ملک بھی بچ جائے گا، گھر بھی بچ جائے گا، نسل بھی بچ جائے گی۔ آج جڑا اداریاں دا کم ہے بڑی جافشانی نال کر رہے نے، ہر ادارہ محنت کر رہے ہیں، جلسہ میلاد دا ہوندا ہے، پولیس جان تلی تے رکھ کے حفاظت کر دیے، انہاں دا بھی شکریہ ادا کر۔ آرمی تو ستا ہونا ہے، وہ بارڈر تے کھڑے ہو کے مودی جے بغیرت درندیاں تو تیری حفاظت کر رہی ہوندی ہے، انہاں دا بھی شکریہ ادا کر۔ تے منبر تے بیٹھ کے جڑا نبی دے دین دا ہوکا دے کے مصطفیٰ دی عظمت بیان کر رہا ہے، او دا بھی شکریہ ادا کر۔ او تیرے پترانو فنکاراں تے گلوکاراں والا عقیدہ نہیں دے رہا، محمد دے پاک یاراں والا دین پہ دے رہا۔ سبحان اللہ، سبحان اللہ، واہ واہ۔ میرے نبی کائنات دے پیارے غلاموں، ایک کم تیرے میرے تے ضروری محافل، اے بچے جوان اپنا خرچہ کر کے حلال کمائی محنت مزدوری کر کے سارا سال کما کے اہتمام کر کے تینو عمرے دے بہانے لئی، مینو مصطفیٰ دے ذکر لئی، تینو مینو بٹھا کے عالی شان انتظام، لوگ ایو جیا انتظام دیاں پترہ دی شادی تے کر دیں، میری نات علیہ نے حضور دی عظمت تے کر کے سانو کس لئی سدیا ہے؟ مینو اللہ دی عزت دی قسم ہے، مینو انہاں نوجواناں دے نام دا ہی نہیں پتا، کیونکہ انہاں نوجواناں مینو نہیں آکھیا استاد جی تانوں سداں گے میرے پیو دا نام لینا ہے، انہاں دی برادری دا ہی نہیں پتا، مینو یہ بھی نہیں پتا کاروبار کی کر دیں، یہ بھی نہیں پتا انہاں نوجواناں دا نام کی ہے، لیکن میں سلوٹ پیش کرنا انہاں ماما نو جنہاں نبی دی عظمت دی لوری دے کے انہاں نو تربیت کیتی ہے، انہاں باپ دی جنہاں نے انگلی پکڑ کے مکتب دی راہ وکھائی ہے، انہاں پیران دی جنہاں نو مصطفیٰ دا درد دیتا ہے، انہاں استاداں دی جنہاں انہاں دے دل و دماغ وچ نبی دی شان نو جناب والا رکھے۔ اج نہ نوجوان آ کے تساں بھی آ جاؤ، علماء بھی آن گے، اساں مل کے آمنہ دے لال دی گل کران گے، ایو کو جا کھان گے یوں تو سارے نبی محترم ہے مگر سرور انبیاء تیری کیا بات ہے، والی دو جہاں ایک تیری ذات ہے، اے حبیب خدا تیری کیا بات ہے۔ سبحان اللہ، واہ واہ، اے فکر تے اے سوچ تے نظریہ اللہ یہ حفاظت کرنا تیرے میرے تے ضروری ہے۔ آ عہد کریے اس پاک محفل اندر، اج تو ایک ایک دھی پتر نو حضور دے دین لئی وقف کرن دا وعدہ کر، انشاءاللہ۔ سارے نہیں جنہاں نے حلال دی کمائی کیتی ہے صرف وہ ہاتھ کھڑے کرو، کیونکہ باقیاں دے بال عالم بانی نہیں سکدے۔ ہائے ہائے، جڑے پیو دی کمائی حلال دی ہاتھ کھڑا کرے، اللہ دے پتر نو نبی دے دین دا چوکیدار بنائے گا انشاءاللہ۔ مووی والا بھائی ذرا میرے نال تامن کر جی دے ہاتھ تلے نے وہ بھی کیڑا بد نصیب ہے،
او دے ذرا ضرور فوٹو کھچنا جی دا ہاتھ تلے او دے لئی بھی دعا کرو اللہ انہوں حرام تو بچاوے آمین ہاتھ کھڑے کر کے وعدہ کر جیڑا کم تیرے علاقے وچ بزرگاں نے کیتا بالخصوص خواجہ فقیر محمد باروی نے ایک ایک بیٹا دے سکتا ہے دین دے ناتے کہ نہیں انشاءاللہ ہولی بول مر نہ جائے کتے او بولے جیڑا حلال کمائی کر رہے او صرف بولے صرف وہ بندہ ہاتھ چاہے جی دی کمائی حلال دیے مووی والا بھائی المعراج والے اللہ تنو سلامت رکھے او دا فوٹو ضرور بنا جی دا ہاتھ تلے فیس بک تے چاڑی لوگاں نو دسی ایو جی زدی آئی آئے ہے تازہ جو حق مار کے بیٹھا ہاتھ نہیں سوچا حالی تلے نہیں کرنے حالی کم لمبا ہے چشتی صاحب نہیں آیا ماشاءاللہ عثمان بھائی آ گئے واہ عثمان بھائی آ گیا پہلے زمین بھائی واہ ہاتھ اٹھتے کرو ایک ایک بچہ دین تو وقف کرن دا اعلان انشاءاللہ انشاءاللہ ایڈی اچھی سارے نالو برادرم خضر خچی صاحب دی آواز اچھی ہوئی ہے وہ تا گئی دین تو وقف ہے وہ تا نال 5-7 ہور بھی دین نال الحمدللہ لے کے چوکیدار بنائی پھر دے حضور دے الحمدللہ تے ایو جے نقیب سنیا کر جڑے سجنا والو کلام نہیں چک دے اپنا کلام پڑھ کے اپنا مسلک بھی بچان دیں الحمدللہ ہولی بول کتے مر نہ جاویں چوراں تو بچ نات خاں ہوئے تے کلام سچا واہ واہ مولوی ہوئے تے عقیدہ سچا حق ہے پیر ہوئے تے غیرت مند بے شک ہولی بول اور جڑا بزرگ پیر کتے کھلاوے رچ لڑاوے برکت لئی دھپ چاٹ مار دیا کر برکت لے برکت لئی جڑا پیر کتے لڑاوے رچ لڑاوے عورتاں استغفر جدے دربار دے اتے بے پردہ آمن جامن جڑا عورتاں کول گھٹاوے او دے کول جاؤ تے انہوں لتر مارو آوے تے برکت لئی لتر مار کے اگلے مرید دے بوئے تے چھوڑو لوگاں نو پتہ لگے سنی غیرت مند نے پیر اونوں پھڑدے نے جڑا محمد دے دین دی چوکیداری کرن والا ہے جیندے رہو ناراضی دا ہاتھ تلے وے او دا فوٹو بن گئے ایک ایک بچہ دین تو وقف انشاءاللہ آکھو انشاءاللہ جنہاں نو بچے رب نے نہیں دیتے قسم رب دی ہاتھ چا اللہ پتر دے وے گا واہ واہ اگلی گل بھی سن لو امام اعظم ابو حنیفہ دا پوتا لکھ دے آندے مولا علی نال میرے دادے دے میرے ابے دے بزرگاں دے دادے دا تعلق ہے کہ جدو نکا جیا امام اعظم دا بابا کہ آپ دا دادا زوتا لے کے گیا اپنے بیٹے نو علی پاک نو آندہ دعا کرو مولا علی نے او دے لئی نہیں آپ نے فرما اللہ انو نکے بال نو اللہ پتر دے وے محمد دے دین دا چوکیدار بنے علی پاک نے دعا دیتی تے دنیا وچ امام اعظم ابو حنیفہ آئے واہ واہ سبحان اللہ یا اللہ جنہاں نو اولاد نہیں دیتی اولاد دے اللہ انہاں نو محمد پاک دے دین دا چوکیدار بنا یا اللہ جنہ ہاتھ چاہے نے نا دی عزت اچ رزق اچ اولاد اچ نسل اچ برکت دے جدے بغیر مجبوری تو ہاتھ تلین یا اللہ انہوں چال ہے شکریہ ناراض تا نہیں تھوڑا جے ہولی ہون رکھنا چلے خیر ہون وعدہ کر لیا تو سا تے خواجہ قاسم صاحب چلے گئے میرا خیال ہے مزہ تا ہے کہ اے سال انہوں دے مدرسے وچ جا ہی نہ لبے ایتھے مدرسے او بھرو فتح پور پیر بارو اپنے مدرسے دہشت گرداں تو بچا کے اپنی نسل نو دین سکھا نبی دے پیارے غلاموں مجمع چیریا نبی نے بیمانہ دا مجمع چیر کے نبی نکل گئے انہاں آکھیا نبی نظر کیوں نہیں آئے سیانے آکھیا نظر آ سکتے نے جی اکھ غیرت مند دی ہوئے بولو اکھ غیرت مند دی ہوئے میرے کریم آقا علیہ السلام دے پیارے غلام و رحمت کونین چلے گئے اچھا عرب دے بڑے بڑے جگیرداراں کیتی میٹنگ انہاں کیا محمد نو زندہ یا مردہ جڑا پھڑ کے لے آوے 60 دی قطار دیاں گے کون جائے گا قطاراں بڑے بڑے نوجواناں دیاں کنہ چرینگن لگیاں کون جائے گا سراقہ ابن مالک آندہ میریاں نیندراں اڑ گئیاں آندہ میں تلوار چکی تے میں مصطفیٰ دے پیچھے ٹریا تیز رفتار سواری لئیے میں نبی دے پیچھے ٹریا آندہ چن دی چاننی مٹھی مٹھیے دو بندیاں دے اتے میری نظر پئی میں کہ یقیناً نبی جا رہے نے آندہ میں تلوار پھڑ کے جدو قریب ہو کے تلوار انج کر کے سدھی کی تیئے نبی نے میں نو کچھ نہیں آکھیا زمین نو آندے نے یا ارض خزی سبحان اللہ میں نو کچھ نہیں آکھیا تلوار میں چاہیے مارن لئی الاری میں
جدو آدھے اے تک کافر ہے اینو تا نہیں پتا میری پاور تے طاقت دا ہائے ہائے اینو تا نہیں پتا میں کون ہاں تینو تا پتا میں کون ہاں اس تو ہولی بھی آکے تیرا حق کے حضور سیدی محدث اعظم علیہ رحمہ کولوں ایک سڑی ہوئی فکر دا بیلی آیا انج ہاتھ وچ مٹی دے ذرے چا کے تھوڑے جے جناب چھوٹے جے اپنا ریزے چا کے وٹے چا کے آکھن لگیا مولوی جی آندے جو ہر شے نو نبی جان دے کہ دساں انہاں پتھراں نو انہاں وٹیاں نو بھی جان دے کہ نہیں میرے ہاتھ وچ کی ہے پتہ ہے نبی نو اگوں بھی محدث اعظم آئی سبحان اللہ آپ مسکرا کے فرما دینے اے چھڑ اے دساں اے ریزے جان دے نبی نو کہ نہیں ہائے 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 آکھے جی اے تا جان دن فرمایا کملیا عقل دا علاج کرا جے اے جان دن تے جنہوں ساری کائنات دا مالک بنا کے بھیجے انہوں نہیں پتا نبی دے پیارے غلاموں حضور رحمت کونین فرمایا تینوں تا پتہ ہے میں کون ہاں آندن انج زمین نے پکڑیا سراکان دینے میرا گھوڑا زمین نے پکڑ لیا اے جی میں سرکاری مال سجن پکڑ دیں اپڑ گئے ہو آندے نے پھر میں جدو کھبے سجے ویکھیا میں کہا ہون چھڈاون والا ہی کوئی نہیں گھوڑا انج پکڑے زمین نے میں پریشان ہویا آخرکار میں آکھیا جناب مہربانی کرو جیڑی کتی قوم نالو میں آیا جیڑی بھیڑی جماعت کولو میں آیا او آندے نے تیرے کول کچھ جی کوئی نہیں ہن پتہ لگ گیا تو تے پاور والا ہے واہ واہ جیڑی جماعتی چو میں آیا ہوں آندے نبی کل کوئی شے ہی کوئی نہیں ہون پتہ لگا تساں تے مالک کو نبی فرماندے چھڈ دے اشارہ کیتا زمین چھڈ دیتا آندے پھر میں پیچھے مڑیا پھر خیال آیا او گندی جماعت دا اثر تھا ہی صحبت دا آندے میں مڑ جدو پیچھے ہٹیا تے اپنے آپ نو نے سوراخا کملا تے نہیں بن گیا جے کچھ کر سکدا ہوندا اگر کچھ ہوتا نبی کے پاس بھائی آدھی رات کو کیوں نکلتے بھائی چھپ چھپا کے کیوں نکلتے جو رات کو آدھی رات کو نکلے نا چھپ کے اس کا مطلب صاف ہے نبی کے پاس کچھ بھی نہیں ہے بھائی جدو آندہ پھر میرے دل لچ اس گندی جماعت دا پھر زور پہ آتے نظریات انج امڈیا میں نو پھر حرکت آئی میں پھر گیا گے میں جا کے تلوار لہرائی ہے اگو نبی فرما دین زمین یہ نو تو نہیں پتا میں کون تینو تو پتا ہے پھر زمین نے پکڑیا آندھا جدو دوجی واری پکڑیا پھر میں کھبے سجے وے کھون کوئی ہووے تا چھڑاوے ہولی بولو کوئی ہووے تا کوئی ہووے تا چھڑاوے تے جیڑا من نہیں نا انہوں کون چھڑاوے واہ بڑی گل کر گئے سبحان اللہ سبحان اللہ بولتا صحیح اور جڑا دے قیامت کے دن کوئی نہیں ہوگا قسم رب دیو بھی ٹھیک آندے اونے جو کسے نال بنائی نہیں او دا کون ہوئے گا تے جنہیں بنائی ہے او دے بارے حدیث مصطفیٰ نے بار بار فرمایا نور دے منبر تے نورانی چہرے گھومن گے او جدو بندے آمن گے آکھن گے ایسا تو انہوں پانی پلایا شربت پلایا وضو کرایا آکھے گا یا اللہ یا میں نو گھل یا میرے نال گھل اللہ فرمائے گا جی نے میرا یار آکھیا جونجی کر دے جاؤ جی دا کوئی ہے انہوں پتہ ہے مولانا روم فرما دیں ایک بگیاڑ لگیا بکری مگر بکری اگوں بگیاڑ تے بگیاڑ بکری لائی دوڑ اگوں چکڑچ گئی پھس تے پچھو حضرت صاحب بھی پھس گئے او کو جگہ جا پھسی حضرت صاحب جاندیاں پہندیاں ہن جو موٹے تازے ہائی جو بگیاڑ پچھو پھس گیا جدو شام پئی تے بکری نے پیچھا ویکھ کیا کہ حضرت صاحب ٹھیک ٹھاک ہو او پہ آندہ میرے نال جو مذاق کرنی ہے تو کیڑا نکل گئی ہے تو بھی پھسی ہوئی انہیں کیا وڈ کے مرنی ہون شام پہ گئی ہے تے میرے سائیں نے ڈانگ لینی ہے پھاڑتے انہیں جنگل بیلے انہیں چھڑنی کوئی شاہ نہیں لبدیاں لباندیاں میں نو تے آکے لے جائے گا میں آکھنیاں چانیاں تیرا کونے موزیاں میرے تے سائیں ہے نے تیرا کون ہے
میں لجپالاں دے لڑ لگیاں میرے تو غم پرے رہندے میری آساں امیداں دے صدا بوٹے ہرے رہندے نیازی مینوں غم کادا میری نسبت ہے لاسانی کسے دے رہن جو بن کے قسم رب دی کھرے رہندے واہ واہ سبحان اللہ سبحان یہ اللہ کائنات علیہ السلام دے پیارے وہ کوئی ہووے تا چھڑاوے آندے نے پھر نبی فرمایا چھڑ دے تریجی واری میں مڑ آیا حضور مسکرا کے آندے اوے سراقہ کیڑی شے نہیں ٹکن دیندی آندے حضور 108 دی قطار فرمایا لے تو قطاراں دی گل کرنا او میں تو تیرے ہاتھ تے سونے دے کنگن پیا ویکھنا ہائے ہائے تھوڑا جہا ہولی بولو آواز باہر نہ جائے جدو یہ گل کیتی ہے تے اگو بھی درویش نکلے آندے حضور میں نو پتہ تھا ہائی پر آج لکھ لکھا ہو جائے تے ذرا شریکاں دا منہ بھی ساڑا جدو آیا ہے نبی دے غلاموں دنیا جان دیے زمانہ گزریا صدیق پاک دا دور آیا عمر دا دور آیا حکیمہ کیا سراقہ بچدا نہیں بیمار ہے ایدی قبر تیار کرو پوچھ لو آخری گلاں تے سراقہ لڑکھڑاں دے بدن نال اٹھ کے بہ گیا آندا حکیموں میں مرنا کوئی نہیں انہاں کیا ہر ایک نے مرنا ہے انہاں کیا مرنا تے گئے پر میں حالی نہیں مرنا جب تک میرے ہاتھ چ سونے دے کنگن نہیں آون گے آندے نے عمر دا دور آیا اور رسول مختار دے غلام نے جدو ایران فتح کیتا فرمایا سدو سراقہ نو اج کنگن پا لوے جدو سراقہ نے کنگن پائے نے لوگاں نو آکھرے ہو بدلے گا زمانہ اے لاکھ مگر قرآن نہ بدلا جائے گا ہے قول محمد اے قول خدا فرمان نہ بدلا جائے گا آؤ میں اپنی بات نو وائنڈ اپ کرنا نبی کی لے کے آیا کچھ لوگ آندے نے قرآن آندہ کلا اقول لکم اندی خزائن اللہ ولا اعلم الغیب نبی تو آکھ دے میرے کل کچھ نہیں ہے نہ میں از خود علم غیب رکھنا نبی تو آکھ دے نہ میں ملکہ نبی تو آکھ دے میں تو آڈی طرح اے نبی نو قرآن جاکھ رہی آئے نبی تو آکھ دے میرے کل خزانے نہیں ہے میں آکھا یا اللہ جے تو نبی نو کچھ نہیں دیتا آپ دس دے میں کچھ نہیں دیتا اللہ فرمان دے تو آکھ میرے کل کچھ نہیں تو آکھ کچھ نہیں تو آکھ اے دے پیچھے کلے تو آکھ کچھ نہیں ہے یا اللہ تے تو آکھ دے اللہ فرمان دے تو آکھ کچھ نہیں میں آکھاں گا اِنَّا آتَيْنَا کل کوثر تو آکھ کچھ نہیں میں آکھاں گا اسا خزانے دا مالک بنا کے کوثر محمد دی جھولی چ رکھ دیتی تو آکھ کچھ نہیں ہے از خود نہیں جاندہ اسا آکھاں گے علم چ اضافہ فرمایا تو آکھ کچھ نہیں ہے اسا آکھاں گے قد جاکم من اللہ نور نبی دے پیارے غلاموں پاور طاقت شانہ رسول لے کے آیا سجنہ کیا چلو عرشاں دی گل نہ کرو فرشاں تک کی رہو اسا کہ عرشاں دی گل بھی کران گے میرے نبی بدر چاہے نا حضور نے منگی دعا اللہم ان تہلک حاضح الصحابہ لا توبت بعدہا فی الارض یا اللہ جیڑے سن نہ میرے لے کے میں گئی آ ہن تو بھی سن لے یہ میرے بیلی مارے گئے نا نہ تیرا بھی کسے نہیں لینا واہ واہ تھوڑا جا ہولی بولو اے کون پہ آندہ ہے نبی کینوں پہ آندے ہولی ہولی بولو خدا دی قسم ہے اے سرائے مہاجر والے ہو تساں دسو دعاواں انج منگیاں جاندیاں نبی انجا دے یا اللہ تینو تیری کریمی رحیمی دا واسطہ مدد بھیج یا اللہ ساڈا کچھ کر تو ہی کرنا ہے تیرے بندے ہیں نبی یہ نہیں آکھ رہے کی آکھ رہے اللہم ان تہلک حاضح الصحابہ لا توبت بعدہا فی الارض جیڑے میرے سن لے کے گئے آ سن لے تو بھی یہ میرے بیلی مارے گئے نہ تیرا بھی میں بالکل تبصرہ نہیں کردہ صرف نہیں دسنا او تے اپنی موت مر جان جنا کہ اللہ چاہے تے ہزارہ محمد بنا دے وے اللہ نے کیا جدو رب نے آکھیا محبوب نے آکھیا مارے گئے تو تیرا نا کسے نہیں لینا
کہ قرآن آدھا اذ یوحی ربک الی الملائکۃ انی معکم. سبحان اللہ ہولی. رب نے فرمایا فرشتوں تیاری نپو. یا اللہ کی کرنا ہے؟ 1000 فرشتہ آ گیا. کی کرنا ہے؟ فرمایا ہتھیار چاہو امام پاؤ. علامہ راضی نے لکھیا امام بھی فرشیاں جیسے واہ واہ سامان بھی فرشیاں جیسا. تہاڈی سبحان اللہ کی تہاڈی سونی سبحان تو صدقے جاواں. توجہ کر. فرشتے آ گئے. حضور نے جبریل دا آنا ویکھ کے فرمایا ابو بکر نو دیکھ کیویں پہ آندا یار. فرشتے آ گئے تلواراں لے کے سامان چا کے 1000. اچھا پھر نبی دی دعا جاری. اچھا حضور جبری حضرت ابو بکر نے حضور بس کرو. نبی نے یا اللہ میرے بیلی مارے گئے تیرا نام کسے نہیں لینا. قرآن آدھے بے سلاسا 3000 مڑا گئے. خمسہ 5000 آ گئے. نبی دی دعا جاری ہے. میں کہ یا اللہ کافر نے 1000 نبی دے نوکر 308 300 باقی 13. یہ بھی عقیدہ ویکھ لڑن والے 308 سن. باقیاں جنہاں نو نبی نے شامل کیتا ہے انہاں نال 313. جڑے بدر وچ گئے نہیں نبی فرمایا تو بھی بدری تو بھی بدری. انہاں سمیت نے 313. سجنا نو پوچھ ڈڑے گئے تے ہیں 308 باقی نبی نے شامل کیتے. میں کہ یا اللہ کافر نے 1000 نوکر نبی دے 308. یا اللہ فرشتے گھلدا تو تھوڑے فرشتے 5000 کیوں گھلے نہیں؟ ایکو فرشتہ آ جاندا عزرائیل تے کھڑا ہو کے آندا بدر دے وچ او موزیو او نبی دے دشمن کافرو میرا نام عزرائیل ہے. نبی ول بوٹھا کرو جو میں تہاڈی روح نہ چھکی تا. تساں دسو کسے رکنا آئی؟ بولو. جیڑا فرشتہ 600 نوری پراں دا مالک جبریل کلا آندا پر دی ہوا دیندا کافراں دی نسلاں مٹاندا کسے رکنا آئی؟ لیکن اے علامہ زمخشری نے لکھیا انہیں کہا جے اللہ بھیج دا ہکو فرشتہ ملا دی فطرت تو اللہ بڑا واقف ہے. انہیں بغلا مار کے کھڑائی نبی تو دعا مانگتے بھائی کام تو فرشتوں نے کیا تھا نا. یہ ایک گھلدا انہیں اکھڑائی طاقت فرشتے دیئے. نبی تو دعا مانگ دے گئے. نبی نے دعا مانگی 5000 آیا. یا اللہ 5 کیوں گھلے آئی؟ وردیاں پوا کے ہتھیار دے کے فرمایا تائیں گھلے ہے تاکہ لوگاں نو پتہ لگے فرشی بھی نبی دے نوکر نے عرشی بھی محمد پاک دے نوکر. سبحان اللہ. آؤ کل اختتام تے آ گئی ہے. میں اپنے بھائی نظامت نہیں دیاں گا تواڈے تے بھی نظر ہے. اج تو مینوں یقین ہو گیا کہ میں الحمدللہ قبرستان بھی تقریر کر لواں گا. مینوں یقین ہے اللہ دے فضل نال. آخری گل سنتے میں گل مکانا. جدو جنگ گئی ہو قرآن دے فضربو فوق العناق کے وضربو منہم کل بنان جوڑ